الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد قال اللہ تبارک وتعالی یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول وأولی الامر منکم فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ۔ اللہ تعالی جنہ لوگاں نے اس کار نوں بنان دے اندر، چلان دے اندر، آباد کرن دے اندر ہون تک کوشش کیتی، جڑے دنیا تو چلے گئے نے اللہ تعالیٰ انہاں دی مغفرت فرمائے، اور جڑے حیات نے اللہ تعالیٰ انہاں دے علم دے اندر، مال دے اندر، جان دے اندر، عمر دے اندر رحمتاں دا، برکتاں دا، فضل دا نزول فرمائے۔ مساجد نو آباد کرنا، ایدی صفائی کرنا، ایدی دیکھ بھال کرنا، اے انبیاء رسول دا کام ہے۔ اللہ اپنے نیک بندیاں کو ایک کام لیندہ ہے جنہیں نبی کرتے رہے۔ دنیا دے اندر اگر بندہ زمین دا حساب لگائے یا ایدہ وزن کرنا چاہے، دنیا دی کوئی طاقت ستے زمینہ دا وزن نہیں کر سکتی، اتنا بھاری وزن۔ اگر آسمان دا وزن کرنا چاہے تو آسمان دا بھی وزن نہیں کر سکتے۔ جن نے، انسان نے، اللہ دی مخلوقات نے اگر اس زمین اور آسمان، ستے زمینہ اور ستے آسمان، انسان، جن اور فرشتے اور ساری مخلوقات اگر مد مقابل آ جان، اپنا وزن لے کے مد مقابل آ جان، صرف ایک ہستی دے، ایک شخصیت دے، جدا نام ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ستے زمینہ تے ستے آسمان تے اللہ دی ہر مخلوق دا وزن کم ہو جائے گا، اللہ دے رسول دا وزن بڑھ جائے گا۔ آپ دے مقابلے دے اندر زمین دی کوئی حیثیت نہیں، کوئی وزن نہیں، نہ زمین دا، نہ آسمان دا، نہ فرشتیاں دا، نہ جنہ دا، نہ انسانہ دا۔ آپ دے مد مقابل کسے دے وزن دی کوئی حیثیت نہیں۔ یہ آپ دی بات دی اہمیت اور آپ دے کلام دی وزن ہے۔ حدیث ہے، اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سن، اللہ دے دو فرشتے تشریف لائے، ایک نے دوسرے کو سوال کیتا، دنیا دے اتے جنہ دے کول آئے ہیں اے اوہی نے؟ دوسرے فرشتے نے کہا ہاں اے اوہی نے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہوں نے ایک ترازو قائم کیتا، اس ترازو دے ایک پلڑے دے اندر منو رکھ دیتا گیا، اور دوسرے پلڑے دے اندر میرے مد مقابل ایک بندے نو رکھیا گیا۔ میرا پلڑا پھر بھی بھاری سی، پھر انہوں نے 10 بندے کیتے، میرا پلڑا پھر بھاری، انہوں نے دوسرے پلڑے دے اندر 100 بندہ کیتا، میرا پلڑا پھر بھاری، مد مقابل 1000 بندہ کیتا، میرا پلڑا پھر بھاری، پھر میرے مد مقابل دے اندر ستے زمینہ تے ستے آسمان اس ترازو دے اندر رکھ دیتے،
آپ نے فرمایا میرا پلڑا پھر بھاری سی، نہ زمیناں دا کوئی وزن سی، نہ آسمان دا کوئی وزن سی، نہ اللہ دی کسی مخلوق دا کوئی وزن سی۔ اگر حیثیت ہے تو صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات دی ہے، آپ دی کلام دی ہے، آپ دی وحی دی۔ جس بندے نو اس بات دی سمجھ آ جائے وہ حق پہچان جاتا ہے۔ اسی تو کسی بندے دوسرے دی گل کرنے نا عام، جنہوں اسی بڑا بنایا ہے، جنہوں اسی بزرگ سمجھے ہے، جنہوں اسی قائد اور لیڈر بنایا ہے۔ اللہ دا کوئی نبی، اللہ دا رسول، اللہ دا نبی، اللہ دا رسول، اور او بات لے کے آئے مد مقابل دے اندر جیڑی اللہ نے وہ دیتے وحی کیتی ہے، اللہ دی وحی، اور ہوئے بھی نبی اور رسول، اور حدیث دے مقابلے دے اندر جدو بات لے کے آئے گا اس پیغمبر دی بات دی بھی کوئی حیثیت نہیں ہوئے گی، حیثیت صرف ہوئے گی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی۔ اگر بندہ اس مسئلے نو سمجھ جائے تو دنیا تے ساری لڑائی ختم ہو جاتی، سارے جھگڑے ختم، سارے فرق ختم، کوئی فرق باقی نہ رہے۔ ایک مثال پیش کرنے لگا، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، کتنی بڑی شخصیت ہے، انہاں دی عظمت واسطے، انہاں دی فضیلت واسطے، انہاں دی رفت اور بلندی واسطے اینا ہی کافی ہے، وہ اج بھی اللہ دے رسول دے نام لیٹے ہوئے ہیں، کافی۔ اور جنہوں اج بھی مدینے دے اندر روضہ نظر نہیں نہ آندا، وہ سمجھو ایمان تو فارغ، اور روضہ جنت دی نشانی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور امیر المومنین ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک جملہ بھی نہ کہیے، انہاں واسطے یہی کافی ہے، وہ اج بھی اللہ دے رسول دے نال لیٹے ہوئے صلی اللہ علیہ وسلم۔ اتنی بڑی شخصیت، اتنا بڑا روح، اور امیر المومنین، اتنا بڑا حکمران، پوری دنیا دے اوتے حکمرانی کرن والے۔ ایک سائل نے آ کے سوال کیتا، امیر المومنین اگر کسی بندے نے کسی بندے دے ہاتھ دی ایک انگلی نو ضائع کر دیتا، وہ دا فدیہ کی؟ ان وقت دے حکمران نے، امیر المومنین نے، خلیفۃ المسلمین نے مسئلے دا علم نہیں، میرے علم دے مطابق، میری رائے دے مطابق اگر کوئی بندہ کسی دا انگوٹھا ضائع کر دے، انہوں 15 اونٹ جرمانہ ہوئے گا۔ کتنے اونٹ بھائی؟ تھوڑا جا بولیا جی، اجے تو صاحب اگے بھی کرنا ہے، کنے اونٹ؟ 15، کیونکہ سب تو زیادہ انگلیاں جو طاقتور انگوٹھا ہے۔ اگر کوئی بندہ شہادت والی انگلی نو ضائع کر دے تو 10 اونٹ ہوتا جرمانہ ہوئے گا۔ کتنے ہو گئے بھائی؟ 5۔ اگر شہادت دی نال والی انگلی نو کوئی ضائع کرے تو 10 اونٹ یہ جرمانہ ہوئے گا۔ کتنے ہو گئے؟ 35۔ اگر کوئی نال والی انگلی نو ضائع کر دے، یہ دی طاقت اینا دی نسبت کم ہے، تو اسی ہاتھ ویکھو کہ یہ دی گرفت گھٹ ہوئے گی، یہ دی 9 اونٹ جرمانہ ہوئے گا۔ تو کتنے ہو گئے بھائی جی؟ 44۔ اور جیڑا بندہ سب تو چھوٹی انگلی نو ضائع کر دے، یہ دی 6 اونٹ جرمانہ ہوئے گا، کیونکہ یہ دی سب تو گھٹ گرفتے پورے ہاتھ دے اندر۔ پورے ہاتھ دا جرمانہ اسلام نے کتنے اونٹ رکھیا بھائی؟ 50۔ کوئی بندہ کسی دا ہاتھ ضائع کرے اسلام دے اندر، پورے ہاتھ دے بدلے 50 اونٹ جرمانہ فدیہ ہے۔ کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے ایک ایک کر کے 15، 10، 10، 9 اور 6، 50 پورے کر دیتے، اور یہ حکم جاری ہو گیا امیر المومنین دی طرفوں، حکومت دی طرفوں، یہ شائع ہو گیا۔ یہ لیٹر پہنچے ہے کہ امیر المومنین دا حکم ہے، تو سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ حکم دیکھیا، آرڈر دیکھیا، حکومت دی طرفوں جاری ہویا ہے، اور حکومت بھی امیر المومنین خلیفۃ المسلمین دی۔ آگے کہہ لگے، امیر المومنین اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث دا تانوں علم نہیں؟ فرمایا کی حدیث ہے؟ فرمایا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، ساری انگلیاں فدیے دے اندر
کلہم سوا، سارے برابر نے. تانوں سمجھ نہیں لگی؟ فدیے دے اندر ساری انگلیاں برابر نے. اگر کوئی جیڑی بھی انگلی ضائع کرے گا او دا جرمانہ 10 اونٹ ہے. تو سا 15 10 9 اور 6 تقسیم کیتی ہے. حدیث دے خلاف ہے. امیر المومنین نے فوراً وہ لیٹر پیڈ جڑا حکومت دی طرفوں آرڈر جاری ہویا سے منگوایا. فرمایا اینو مٹانا نہیں، اینو مٹانا نہیں، اے دے تھلے لکھ دیو ردوہا قول عمر، عمر دے قول نو رد کیتا جاندا ہے، اور تھلے لکھیا حدیث مصطفیٰ نو نافذ کیتا جاندا ہے. حدیث دے مقابلے دے اندر عمر دی کوئی حیثیت نہیں. حدیث آ جائے اور عمر دی رائے دی کوئی حیثیت نہیں. حرف آخر اللہ دے رسول دی بات ہے بس. اور یہ لوگ نے جنہاں نو دیکھ کے شیطان رستہ چھوڑ جاندہ سی، کوئی عام نہیں. امیر المومنین سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے تھلے لکھوایا کہ حدیث لکھ دیو اور اینو نافذ کر دیو، اور لوگاں نو دس دیو کہ عمر دے قول نو رد کیتا جاندا ہے. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث نو نافذ کر دیتا جاندا ہے. جتھے اللہ دے رسول دی بات آ جائے، دنیا دی کسی شخص دی، زمین دی، آسمان دی، فرشتے دی، جن دی، انسان دی، کسی نبی دی بھی کوئی حیثیت نہیں، کسی نبی دی بھی کوئی حیثیت نہیں. حضرت عیسیٰ علیہ السلام قرب قیامت جدو دنیا تے آؤں گے، اللہ نے انہاں تے وہی جڑی تورات انجیل دی کیتی سی او دی تبلیغ کرن گے. ہولی بولیا جی تانوں دے شک ہے؟ حضرت عیسیٰ علیہ السلام جدو دنیا تے آن گے تورات انجیل دی گفتگو کرن گے، حالانکہ انہاں تے وہی تورات اور انجیل ہوئی ہے. جدو قرآن موجود ہوئے، حدیث موجود ہوئے، پہلی وحی دی بھی کوئی حیثیت نہیں. حضرت عیسیٰ علیہ السلام نہ تورات دی بات کرن گے، نہ انجیل دی بات کرن گے صرف قرآن اور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث دی تبلیغ کرن گے. اپنی نبوت والی، رسالت والی جتنی بھی وحی انہاں تے نازل ہوئی ہے کوئی گفتگو نہیں کرن گے، کیونکہ آپ دے مد مقابل کسی دی کوئی حیثیت نہیں. حسن بصری رحمہ اللہ بہت بڑے امام اور تابعی نے. تقریباً 200 اصحاب دے کولوں انہاں علم حاصل کیتا ہے. کنے اصحاب کولوں؟ 200 اصحاب دے شگرد نے. 200 صحابہ کولوں انہاں پڑھے ہیں، اور ملاقات پتہ نہیں کتنے اصحاب دے نال ہے. اتنا بڑا امام ہے، اتنا بڑا فقیہ ہے. ممبر تے کھڑے ایک بندہ شخص کھڑا ہویا، انہاں کہ حسن بصری ایک مسئلہ درپیش. فرمایا پوچھو. وہ 2 بندے ہون اور جماعت کروانی ہوئے، امام کیڑی سائر تے کھڑا ہوئے گا، مقتدی کیڑی سائر تے کھڑا ہوئے گا؟ حسن بصری رحمہ اللہ 200 اصحاب دے کول پڑھن والے ممبر تے کھڑے نے، اور مسئلے دا علم نہیں. فرمایا میری عقل اور رائے دے مطابق امام سجی سائر تے کھڑا ہوئے گا، کیونکہ امام افضل ہے، مقتدی افضل نہیں. امام سجی سائر تے کھڑا ہوئے گا. اتنے مسجد عورتاں جمعہ پڑھن آئیاں سن. عورت نے کہا حسن بصری تہاڈا فتویٰ اور تہاڈی رائے غلط ہے، میں بھی عبداللہ بن عباس دی شاگرد ہاں. اللہ اکبر. اتنے بھی تابعی. انہوں نے کہا میں بھی عبداللہ بن عباس دی شاگرد ہاں، اور عبداللہ بن عباس دا ذاتی موقف بھی اے ہوئی سی. لیکن جدو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے نال انہاں نماز ادا کی تھی، انہاں دا خیال سی امام افضل ہوتا ہے، سجی سائر تے کھڑا ہونا چاہیے. عبداللہ بن عباس کھبی سائر تے آ کے کھڑے ہو گئے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے کنوں پھاڑ کے تے مقتدی نو کیڑی سائر تے کر دیتا؟ سجی سائر تے. حسن بصری نے رحمہ اللہ بہت بڑے تابعی امام اور فقیر نے ممبر تے کھڑیا ہو کے کیا حسن دی کوئی حیثیت نہیں، نہ میری کوئی رائے دی حیثیت ہے. قول اور عمل چلے گا تو صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات چلے گی بس. اور ساری ناکامی اس بات دے اندر ہے. اسی یعنی حدیث تو ہے لیکن ابا جی نہیں سن مانتے. حدیث ہے، سارے مسجد دے مولوی صاحب نہیں مانتے. حدیث ہے، میں وڈیاں نو کدی ویکھیا نہیں. حدیث تو ہے لیکن میری عقل کام نہیں کرتی.
ساری دنیا مل جائے، ساری دنیا مل جائے اور کسی حدیث دے بارے اکٹھے ہو جان، اسی اینو نہیں مانتے، ساری دنیا اکٹھی ہو کے اور اپنے قول اور قیاس اور رائے پیش کرے کہ اسی اس حدیث نو نہیں مانتے، اللہ دی قسم ہے ساری دنیا مٹ جائے گی، نبی دی حدیث پھر بھی زندہ رہے گی، نبی دی حدیث پھر بھی زندہ رہے گی اور حدیث دی اندر موجود رہے گی۔ لکھاں تے کروڑا بندیاں نے کیا اس حدیث نو میری عقل نہیں مانتی، لیکن حدیث دی کتاب جو انہوں نکال نہیں سکے، فرمایا ایک قیامت تک رہے گی، تیرا نام و نشان مٹ جائے گا، تیرا نام لین والے ختم ہو جان گے، تیرا اس محلے جو نام و نشان ختم ہو جائے گا، تیری قبر دی کوئی نشاندہی نہیں کرن والا ہوئے گا، لیکن حدیث مصطفیٰ تے پھر بھی نظر آئے گی، لوگوں کو چمک دی ہوئے گی، دمک دی ہوئے گی، لوگ یہ تے ایمان بھی لے ہوں گے، دے تے عمل بھی کرن گے۔ ابو بردہ رضی اللہ تعالی عنہ، ایک بندے کو گھوڑا سی تو انہوں غلام دی ضرورت سی، غلام دی ضرورت سی، منڈی دے اندر گیا گھوڑا لے کے، ایک بندے کو غلام سی، ہے بڑا خوبصورت سی، نوجوان سی، طاقتور سی، انہیں سودا کیتا یار منو غلام دی ضرورت ہے، انہیں کیا منو گھوڑے دی ضرورت ہے، تبادلہ ہو گیا، وہ تو بندے بھی فروخت ہوندے سن، تبادلہ ہو گیا، وہ غلام لے کے گھر گیا تو جا کے انہوں کو کم کاج کے تو انہوں پتہ لگا غلام نکھٹو ہے، صرف روٹیاں کھانا لائی، ویکھن نو چنگا ہٹا کٹا ہے لیکن ہے نکما ہی، کام دے اندر زیرو ہی ہے۔ کئی بندے ایسے ہوندے نے نا، شکل و صورت نہ بڑے اچھے ہوندے نے، طاقتور بھی ہوندے نکمے نے، ان کا دھوکھا ہو گیا، فراڈ ہو گیا۔ صبح ہوئی غلام نو لیا تے منڈی چلے گئے، وہ اللہ لو وہ بھی بندہ آیا جنہیں گھوڑے دا تبادلہ کیتا اسی غلام دا، انہیں کہا بھئی اپنا غلام لے لے تے منو میرا گھوڑا واپس دے دے، یہ تے ویلا تے نکھٹو ہے تے روٹیاں کھان والا ہے، منو یہ نہیں چاہیے۔ وہ کہندا میں نہیں واپس کرنا، میں نہیں واپس کرنا۔ لڑائی شروع ہو گئی، انہوں نے کہا تیرا غلام ہے، انہوں نے کہا میرا سی ہوں نہیں میرا۔ ایک بندے نے لڑائی اور جھگڑا سنیا، انہوں نے کہا تواڈے دوواں دا جھگڑے دا میں حل نہ دس دیاں، انہوں نے کہا دس دیو۔ انہوں نے کہا وہ ابو بردہ صحابی رسول نے رضی اللہ تعالی عنہ، تسی انہاں کو چلے جاؤ، اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی کوئی نہ کوئی حدیث انہاں کو ہوئے گی، تواڈے مسئلے دا حل ہو جائے گا۔ وہ ابو بردہ رضی اللہ تعالیٰ عنہ کو چلے گئے، انہوں نے کیا ساڈا کل دا لڑائی جھگڑا اج ہویا، کل دا سودا ہویا سی۔ ابو بردہ رضی اللہ تعالیٰ عنہ فرمایا آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ جدوں سودا لین والا تے دین والے علیحدہ ہو جان، مجلس ختم ہو جائے تے جیڑا بندہ سودا فروخت کرن والا ہے انہوں اختیار ہے سودا اپنا واپس لوے تے پاوے نہ لوے۔ سودا کل دا ہویا ہے، اگر یہ نہ چاہے تے تو غلام واپس نہیں کر سکتا۔ انہاں دوواں نے مسئلہ سنیا تو انہیں نکما ہی غلام لیا تے چلا گیا۔ انہیں آکھیا جدو اللہ دے نبی دی حدیث آ گئی ہے انہیں آگے عقل دا کوئی عمل دخل نہیں۔ یہ ساریاں خرابیاں عقل دی وجہ تو ہیں۔ وہ بھائیو ساڈی عقل کنی کو دیر کم کرے گی؟ میں جو عقل مند ہاں، سیاਣਾ میں دنام ہاں، پرے پنچایت دا مالک ہاں، میں تندرست ہاں، نوجوان ہاں، 100 سال تو بعد میری گھر جو حیثیت ختم ہو جانی۔ اللہ 100 سال عمر دے دے تے میری کسے سننی ہے؟ میری کنے سننی ہے؟ منوں ہی نہیں سنیا جانا۔ گھر دے اندر جدو بندہ نوجوان ہوندا ہے نا، بچے شور کرن، اس گھر دے تے پابندی لاندا ہے میں آرام کرن لگا، بچہ ادھر کو نہ آئے، نیند چ خلل نہ ہوئے، اندے ہوندا نا بھائی۔ بچے شور کرن تے بندے نو تکلیف ہوندی ہے، آہستہ بولو، تھوڑی جی اللہ عمر ودا دے، پھر کوئی آہستہ بولے تینوں غصہ کرتا ہے، تھوڑا جا اچھی بولو، پھر انہوں آہستہ بولن دا تکلیف ہوندی ہے، تھوڑا اچھی بولو، اندر بابا کنا کو اچھی بولیے، کن پاڑ دئیے تیرے۔ سننا چاہتا ہے سن نہیں سکتا، صحیح ویکھنا چاہتا ہے پھر نظر نہیں آتا، کھانا چاہتا ہے تو دند کم نہیں کرتے، میدے دے اندر نگا لے تو میدا بھی کم نہیں کرتا، بیٹھ جائے تو اٹھ نہیں سکتا ہے، اٹھ جائے تو بہ نہیں سکتا، چلنا چاہتا ہے تو چل نہیں سکتا۔ تیری عقل دا جنازہ دنیا تے ہی ختم ہو گیا ہے، تیری عقل دنیا تے ہی اللہ نے فنا کر چڑھی ہے، حدیث مصطفیٰ قیامت تک جاری ساری رہے گی۔ تیری حیثیت دی عقل دی حیثیت
چند سال بعد ختم، اور تیری کسے بھی نہیں سننی، گھردیاں بھی نہیں سننی، بچے بھی کہن تے مجبور ہو جاندے نے۔ اس واسطے حدیث دے اتے ایمان لیاؤنا ہر بندے تے فرض ہے، ہر بندے تے ضروری ہے۔ آپ دی بات حرف آخر ہے، آپ دا قول، آپ دا افعال حرف آخر ہے، یہ دے اتے ایمان لیاؤ، یہ دے اندر ساری دنیا دی بھی بقا ہے تے آخرت دی بھی نجات ہے۔ جنہ پائیاں نے حفاظ کرام نے مصلے تے کھڑے ہو کے قرآن پاک کی تلاوت فرمائی ہے، اللہ تعالیٰ انہوں نے پورا پورا اجر و ثواب عطا فرمائے۔ پڑھن دے اندر سنن دے اندر کمی کوتاہی جڑی ہو گئی ہے، اللہ رحمت دے نال، اپنی رحمت دے نال وہ معاف فرما دے۔ کل قیامت والے دن جن حفاظ کرام نو اللہ نے کہنا ہے قرآن شروع کر، پڑھدا جا، بلندیاں تے چڑھ جا، اللہ تعالیٰ انہاں دوواں بھائیاں نو انہاں لوکاں دے اندر شامل فرما دے۔ اور جو انعامات اللہ نے قرآن نو پڑھن اور پڑھان دے، حفظ کرن اور کروان دے، قرآن نو سمجھن اور سمجھان دے، والدین واسطے جڑا اجر و ثواب رکھیا ہے، اللہ تعالیٰ ان حفاظ کرام دے والدین نو وہ پورا پورا اجر و ثواب عطا فرمائے۔ اللہ تعالیٰ مسجد دے امام، مقتدی، خطیب، مسجد نو بنان والے، چلان والے، مقتدی، نمازی سب واسطے گھر نجات دا ذریعہ، رحمت دا ذریعہ بنائے، خیر و برکت دا ذریعہ بنائے۔ اللہ تواڈے سارے تے راضی ہو جائے، اللہ ساڈے سارے دے گناہاں نوں معاف فرما دے۔ خوشی دا موقع ہے، بال مٹھیائی بھی کھان آئے نے، منہ میٹھا کرن آئے نے، تے اللہ تعالیٰ سانو قرآن و سنت دا پابند بنا دے، جوڑا مقصد دنیا تے ہوندا مقصد پورا کرنے کی توفیق دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین کما ينبغي لجلال وجهك وعظیم سلطانك۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یا شافی الامراض اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ ساڈے بیماراں نوں شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ اللہ اپنی رحمت دے نال ہر مسلمان نوں ہر قسم دی بیماری تو محفوظ فرما۔ اللہ ہر قسم دی محتاجی تو محفوظ فرما۔ زمینی آسمانی آفتاں تو مصیبتاں تو اللہ نجات نصیب فرما۔ اللہ اپنی رحمت دے نال انہاں لوکاں تو رمضان مبارک دے اندر جہنم تو آزاد کیتا ہے یا کرنا ہے، جنہاں واسطے جنت نو واجب کرنا ہے، جنہاں نو جنت دا حقدار بنانا ہے، اللہ سانو بھی انہاں لوکاں دے اندر شامل فرما۔ اللہ جنہاں نو تو رمضان مبارک دے روزیاں دا پورا پورا اجر و ثواب عطا کرنا ہے، اللہ سانو بھی انہاں لوکاں دے اندر شامل فرما۔ اللہ سانو معاف فرما، اللہ ساڈے والدین نو معاف فرما۔ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ ساڈے بہن بھائیاں نو معاف فرما، اللہ ساڈے بیوی بچیاں نو معاف فرما۔ اے اللہ سانو بھی ساڈیاں اولاداں نو اپنے دین واسطے قبول فرما۔ اللہ اے دین تے چلن والا سلسلہ قیامت تک ساڈیاں نسلاں چ جاری و ساری فرما۔ اللہ ساڈیاں نسلاں چ وقت دے امام شیخ الحدیث اور مصنفین پیدا فرما، مدرسین پیدا فرما، قال اللہ وقال الرسول پڑھن اور پڑھاؤن والے پیدا فرما۔ اللہ تیرے تے ایمان رکھن والا یہ سلسلہ، تیرے نبی دی ختم نبوت تے ایمان رکھن والا سلسلہ، اے اللہ توحید و سنت دا اے ایمان جڑا ہے ساڈیاں نسلاں چ قیامت تک جاری و ساری فرما۔ اللہ سانو بھی ساڈیاں اولاداں نوں شرک جیسی بیماری تو محفوظ فرما، بدعات جیسی بیماری تو محفوظ فرما، نفاق جیسی بیماری تو اللہ محفوظ فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال بار بار رمضان مبارک دیاں افطاریاں ساریاں اپنے گھر دے اندر نصیب فرما۔ اے اللہ روزے دی حالت دے اندر بیت اللہ دے طواف نصیب فرما، بیت اللہ دیاں نمازاں نصیب فرما۔ اے اللہ رمضان مبارک دا مہینہ ہوئے، روزہ رکھیا ہوئے، سجدے دی حالت ہوئے، سامنے تیرا بیت اللہ ہوئے، اللہ باوضو حالت دے اندر ہوئیے، اے اللہ اتھے زندگی دا اختتام فرما۔ سجدے دی حالت دے اندر اپنے گھر دے اندر اللہ زندگی دا اختتام فرما۔ اللہ بار بار مقام ابراہیم دی نمازاں نصیب فرما، بار بار صفا مروہ کرن دی اللہ توفیق عطا فرما۔ یا اللہ ہر رمضان دے شب و روز اتھے گزارن دی توفیق عطا فرما۔ اللہ بار بار مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما۔ اللہ اس مسجد دے اندر جڑا جنت دا ٹکڑا ہے
یا اللہ اتنے بار بار داخلہ نصیب فرما، یا اللہ اتوں دے سجدے نصیب فرما، یا اللہ اتنے بہ کے کثرت دے نال قرآن پاک کی تلاوت کرن دی اللہ توفیق عطا فرما، یا اللہ بالکل روضہ رسول صلی اللہ علیہ وسلم دے قریب بیٹھ کے وہ جنت دے ٹکرے دے اندر جی بھر کے اللہ بار بار درود ابراہیم پڑھن دی اللہ توفیق عطا فرما، یا اللہ زندگی دے اندر بار بار اور موقع نصیب فرما، یا اللہ جنت دے اندر بار بار نبی علیہ السلام دے روضے دے قریب ہو کے درود ابراہیم کثرت دے نال پڑھن دی اللہ توفیق عطا فرما، اللہ ساڈے گناہاں نوں معاف فرما، اللہ مسلماناں دی دینی نیک خواہشات نوں پورا فرما، اللہ ساڈا سارے دا خاتمہ ایمان تے فرمانا، اللہم تب علینا قبل الموت، اللہ موت تو پہلے اپنے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرما، اللہ گناہ والی معصیت والی نافرمانی والی اچانک موت تو سانو محفوظ فرما، اللہ نافرمانی والی موت تو محفوظ فرما، اللہ موت تو پہلے گناہاں دی معافی منگن دی توفیق عطا فرمانا، اللہ آخری کلام کلمہ طیبہ تے فرمانا، وترحمنا عند الموت، اللہ موت دی سختیاں تو محفوظ فرمانا، اللہ موت دی سختیاں تو محفوظ فرمانا، اس وقت شیطان دی چال تو اللہ محفوظ فرمانا، شیطانی بول تو اللہ محفوظ فرمانا، شیطان دے وسوسیاں تو اللہ محفوظ فرمانا، اللہ اس وقت ساڈے حال تے رحم فرمانا، موت دی سختیاں تو محفوظ فرمانا، ولا تعذبنا بعد الموت، اللہ موت تو بعد قبر دے حشر دے ہر قسم دے عذاب تو محفوظ فرمانا، اللہ ہر قسم دے عذاب تو محفوظ فرمانا، اللہ لیلۃ القدر تلاش کرنے دی توفیق عطا فرما، اللہ جنہاں نے لیلۃ القدر نو تلاش کرنا ہے سانو بھی انہاں لوکاں دے اندر شامل فرما، اللہ خوش نصیب لوگاں چ شامل فرما، اللہ اپنے نیک بندیاں چ شامل فرما، اے اللہ جڑے تیرے نافرمان باغی و سرکش لوگ نے اللہ سانو انہاں تو محفوظ فرما، حاسدین دے حسد تو محفوظ فرما، شریراں دے شر تو محفوظ فرما، جادوگراں دی جادوگری تو اللہ سانو محفوظ فرما، ساڈے گھراں بھی محفوظ فرما، خیر و برکت دا نزول فرما، رحمتاں دا برکتاں دا فضل دا نزول فرما، کاروباری سلسلے دے اندر جڑے مسلمان پریشان ہیں اللہ اپنے خصوصی انعامات انہاں دے نازل فرما، خصوصی رحمتاں دا برکات دا نزول فرما، صلی اللہ علی النبی وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔